مقصد پورا ہو جائے گا۔ میں جڑی بات آپ احباب نو عرض کرنا چاہ رہے ہیں، جڑے کوئی پیغامات میں آپ تک پہنچانا چاہ رہے ہیں، جڑے کوئی قرآن و حدیث دے کچھ اصول میں آپ احباب دی بارگاہ چ عرض کرنا چاہ رہے ہیں، او اگر ایک بندہ بھی اتنے پنڈال وچوں میری گفتگو سن کے نصیحت حاصل کر گیا، اپنی زندگی نو بدلن دا ارادہ کر گیا، اپنے اعمال دی درستگی دا ارادہ کر گیا، اپنے آپ دا اپنے عقیدے دا خیال کردے ہویا اپنے اندر بہتری لے آیا، تے میرے آمن دا مقصد پورا ہو جائے گا۔ ایک بندہ بھی راہ راستے آ جائے تے بڑی گل ہوندی ہے، تے اگر تسی سارے احباب گفتگو نو دل وچ جگہ دیو تے میرے آمن دا مقصد پورا ہو جائے۔ حضرات بلا تخیر میں آغاز کر رہے ہیں۔ خالق کائنات نے ارشاد فرمایا وَإِذْ أَخَذْنَا مِيثَاقَ بَنِي إِسْرَائِيل۔ یہ دا بڑا سادہ جو ترجمہ ہے۔ اللہ پاک نے فرمایا محبوبہ او وقت یاد کرو جدوں اساں وعدہ لیا۔ وعدہ کنہ کولوں لیا؟ اولاد یعقوب کولوں وعدہ لیا، تے وعدہ کی لیا؟ لا تعبدون الا اللہ، کہ اللہ تو علاوہ پوجنا کسے نو نہیں، اللہ تو علاوہ عبادت کسے دی نہیں کرنی، اللہ تو علاوہ تسبیحاں کسے دی نہیں پڑھنیاں، اللہ تو علاوہ عبادت دے لائق کوئی ذات نہیں۔ اگر عبادت دے لائق کوئی ذات ہے تے اللہ دی ذات ہے۔ اگے اللہ نے فرمایا وَبِالْوَالِدَيْنِ احسانا، تے عبادت اللہ دی کر کے دوجا کام اللہ نے فرمایا یہ کرنا ہے کہ اپنے ماں باپ دی خدمت کرنی ہے۔ جنہوں قرآن دی سمجھ آئی ہو ذرا بولے سبحان اللہ، تھوڑا جا بولو چالو، کیونکہ زندہ بندہ بولدا ہے، جڑا بندہ زندہ ہوئے وہی انہیں گل کرنی ہے، مردے بندے دا کام میں چپ کر جائے، زندہ بندے ہی بولدا ہے، تے جنہوں اپنی زندگی تے یقین ہے بھی میں زندہ بیٹھا ذرا بولے سبحان اللہ۔ نالے سبحان اللہ دا معنی ہے میرا اللہ پاک ہے، تے جدا یقین ہے کہ میرا اللہ پاک ہے وہ فرمائے میں دعا کر دینا، یہ نیک لوگ آمین کہہ دیں گے۔ یا اللہ جڑا محبت نہ سبحان اللہ فرمائے وہ اپنی امی دے نال جا کے گنبد خضرا دا دیدار کر کے آوے۔ میں ٹولے مائی والا خطیب بھی نہیں تے مینوں اوندے بھی نہیں، تے ہن میں کان تے ہاتھ رکھ کے کوئی ٹولا مائی تانوں اگر سنا دیاں تو سارے ہی بولنا ہے۔ قرآن تے بھی سبحان اللہ فرمایا کرو۔ ساڈا بیڑا ہی غرق تاں ہویا ہے اساں قرآن دا دامن چھڑ دیتا ہے۔ ہاں آج مسلمان پریشان ہے نا پوری دنیا دے اندر، میں تے ملک دے طول و عرض اور باہر بھی جانا نا، تے مسلمان نو مسلمان دا وقار حاصل نہیں۔ تسی کسی ایئرپورٹ تے اترو تے تہاڈا پاسپورٹ دیکھ کے، تہاڈے اسلام دی سٹیمپ دیکھ کے اور پاکستانی ہونا ویکھ کے تے لوگ تانوں نظر انداز کر دینے، تانوں پیار دی نظر نہ نہیں ویکھدے۔ او دی وجہ یہ ہے کہ وہ معزز تھے زمانے میں مسلمان ہو کر، ہم خار ہوئے تارک قرآن ہو کر۔ صحابہ نو عزتاں ملیاں تے قرآن دا صدقہ ملیاں۔ جناب عمر پاک نو 22 لاکھ مربع میل تے اگر حکومت ملی تے قرآن دا صدقہ ملی ہے۔ اگر حسین پاک دا لوگ کربلا یاد کر دینے تے قرآن دا صدقہ یاد کر دینے۔ اگر مدینے والی دی شریعت دا ڈھنکا وجدہ پیا تے قرآن دا صدقہ وجدہ پیا۔ قرآن میرے نبی دا زندہ جاوید معجزہ ہے، لیکن میں کی کراں کہ میں اس قوم دا خطیب ہاں جنہ دے منڈیاں نو ٹک ٹاک دے ڈائیلاگ تے یاد نے، فیس بک دے بول تے یاد نے، یوٹیوب دے بول تے یاد نے، اور میرے منڈیاں نو گانیاں دے اگلے بول تے پچھلے بھی یاد نے، میرے منڈیاں نو فلمی ایکٹر نہ دے نام بھی یاد نے، انہاں دیاں مائیاں تے انہاں دے وڈیاں دے نام بھی یاد نے، انگریزی فلماں دے نام بھی سانو یاد ہو چکے نے، پر شومی قسمت سانو نیشا پومی تے یاد ہو گیا، سانو ڈائیلاگ تے یاد ہو گئے، سانو چوچو چوچو چاچا تے یاد ہو گیا، اور سانو یہ ہو جی گلاں ساریاں یاد ہو گئیاں۔ نہیں یاد ہویا تے قرآن یاد نہیں ہویا، نہیں یاد ہویا تے سورۃ فاتحہ یاد نہیں ہوئی، نہیں یاد ہویا تے سورہ اخلاص یاد نہیں ہوئی۔ میں تواڈے نال اختلاف نہیں کردا، اپنے پتراں نو ڈاکٹر بناؤ، وکیل بناؤ، سکالر بناؤ، علم دین پڑھاؤ، لیکن اپنے پتراں نو دنیا دار بھی بناؤ، پر اینے جوگا اپنے پتر نو ضرور کر کے جایا جے کہ دنیا تو جان تو بعد تہاڈا پتر تہاڈی قبر تے کھلو کے فاتحہ پڑھن جوگا تے ہو جائے۔ بولو اسٹیج آنا تے کوئی پابندی نہیں جی، تسی بھی ذرا فرماؤ سبحان اللہ، بولو نا۔ میں بعض جے بندہ تے بعض جے مجمع نال گل کرنا پسند کرنا، کیونکہ میں نہ اپنے پیو دی گل کرنی ہے نہ کسے دے پیو دی گل کرنی ہے، گل زہرا دی بابا جان دی کرنی ہے، وہ جو ہے نا تہاڈی۔ ہاں وگرنہ بندہ ایک ہی ہوئے تے ہوئے چجدا، تے پاویں ویل چیئر تے بیٹھا ہوئے، بندہ پاویں ایک ہی ہوئے چجدا تے حضور دی عزت تے پہرا ضرور دیندا ہے۔ تو جو ہے خالق نے فرمایا وَإِذْ أَخَذْنَا مِيثَاقَ بَنِي إِسْرَائِيلَ لَا تَعْبُدُونَ إِلَّا اللَّهَ،
اگر میں اس آیت تو عنوانات کڈنا چاہواں تے بڑے سارے عنوان صرف ایک آیت تو نکل آندے نے. میلاد بھی یہ چوں نکل آندا ہے اسی آیت چوں. عبادت اور توحید دا جڑا مسئلہ ہے وہ بھی یہ چوں نکل آندا ہے, اور عظمت والدین بھی یہ چوں نکل آندی ہے. صرف اگر میں لفظ اس تے گفتگو کرنا چاہواں تے 2-2.5 گھنٹے درکار نے, کیونکہ قرآن کہندا وا اذ اخذنا محبوبہ او وقت یاد کرو. چلو سٹیج والے بندے برادری والے بولو, او وقت یاد کرو. یا اللہ کیڑا وقت؟ فرمایا جدو میں وعدہ لیا. اچھا وعدہ لیا گیا اولاد یعقوب کولوں تے پوچھا جا رہا ہے مصطفیٰ کولوں. اے پنڈ دا کی نام ہے جی؟ ہمرال. جلسہ ہو رہا ہے ہمرال دے اندر. آج تاریخ کی ہے 16 تاریخ ہے. جلسہ ہو رہا ہے ہمرال دے اندر, دیہاڑی دا ٹائم ہے. ہنے تو محفل مک جائے تے محفل مکن تو بعد میں تو جلسے تو نکلا تے روڈ تے چڑھا تے اگوں کو بابا ٹردا مینوں لب جائے تے میں بابے نوں پوچھا میں تقریر کہو جی کر کے آیا. تے بابے نے میری گڈی کھلار کے انہیں آکھنا بھی گڈی تے بڑی سونی ہے تیری, تے شکل صورت بھی بڑی سونی ہے, پگ بھی بڑی سونی ولی ہے, دماغ چ فرق تے نہیں تیرے کتے؟ میں کہڑا اتھے ایسا. قاری صاحب خیر ہے تانوں کی گل ہے؟ گرمی زیادہ تے نہیں لگ گئی؟ گڈی دا اے سی چلدا پیا کہ نہیں چلدا پیا؟ میں کہنا بابا جی کی ہویا؟ اس آکھنا بھی کرما والیا میں سامنے ٹریا ہونا تے تو جلسہ امرال کر کے آیا ہے تے میں ظفر والوں پہ آؤنا تے مینوں کی پتہ تقریر کیویں دی ہوئی ہے. میں تے آیا اپنے کم گیا سا تے اوتھوں ٹریا تے میں پنڈ ول آ رہا تے مینوں کی پتہ ہے؟ جیڑا بندہ جلسے چ ہے سی اونوں پوچھنا کہ تقریر کیویں دی ہوئی ہے. مصطفیٰ جان رحمت تے آئے نے آخر وچ, حضور دی جلوہ گری تے ہوئی آخر وچ. حضور تے نے خاتم الانبیاء, ختم نبوت دے بادشاہ, سب نبیاں دے پیشوا تے سب تو اخیر تے آن والے نے میرے نبی. تے رب کریم فرما رہا سونیا او ویلا یاد ہے جدوں اسی اولاد یعقوب کولوں وعدہ لیا سی, جدوں اساں اولاد یعقوب کولوں وعدہ لیا سی او وقت تانوں یاد ہے؟ اللہ دی بارگاہ چ عرض کیتی کہ مالکا تیرا نبی تے آخر تے آیا ہے تے پہلیاں دی تصدیق کیویں کردا پیا؟ تے اللہ حضرت دی روح تڑپ گئی. فرمایا وہی اول وہی آخر وہی ظاہر وہی باطن, وہی اول وہی آخر اور وہی ظاہر وہی باطن. اللہ حضرت فرماندے نے تینوں نہیں پتا کہ اس کائنات دی اول بھی مصطفیٰ ہے, اس کائنات دی آخر بھی مصطفیٰ ہے. سمجھدار بندے بولے نے بھائی, سیانے بندے ذرا سارے بولو تے فرماؤ سبحان اللہ. اور تھوڑا جا زور لا کے کہہ لو سبحان اللہ. آپ نے فرمایا کہ اس کائنات دی اول بھی مصطفیٰ تے اس کائنات دی آخر بھی مصطفیٰ, اس کائنات دے ظاہر بھی مصطفیٰ تے کائنات دا باطن بھی مصطفیٰ. رب کریم نے فرمایا سونیا جدوں میں وعدہ لیا عالم بالا دے اندر ادوں بھی تہاڈی روح سارا کچھ تکدی سی پئی. تے اج کل دا مولوی تے میاں اٹھ کے آکھے کہ نبی ہوندا جنوں دیوار دے پیچھے دا علم نہ ہوے, میں تیری مننا کہ قرآن دی مننا؟ قرآن تے کہندا پیا سونیا او وقت یاد کرو نا, او ویلا یاد کرو جدوں اسا وعدہ لیا. وعدہ کی لیا؟ لا تعبدون الا اللہ, کہ اللہ تو علاوہ عبادت نہیں کسے دی کرنی, عبادت دے لائق اللہ دی ذات ہے. اچھا جڑے بندے ساڈے تے فتوی لاندے نے بھی اے درباراں تے جا کے شرک کردے نے, درباراں تے جا کے سجدے کردے نے, درباراں تے جا کے دربار والے کول منگدے نے, میں متصف ترین اہل سنت و جماعت دا تے میں بالکل سب تو نکا تے چھوٹا خادم ہاں, لیکن میں جویں ساڈا ڈوگر آندا سی نا علامہ بھی نہیں تے علامہ بھی نہیں. گل لو بے جڑا میں اپنی قبر تک اپنی قبر دی دیواراں تک میں اپنی پوری گفتگو دا ذمہ دار ہاں. تو جو ہے نا ساڈے تے بندے فتوی لاندے نے بھی درباراں تے جا کے شرک کردے نے, میں باں کھڑی کر کے آنا اسی کدی بھی دربار والے کو جا کے منگدے نہیں. تسی جنہیں سنی بیٹھے ہو درباراں کو جا کے منگدے ہو کیوں جی؟ حضرت کی بلا بسم اللہ جی. مہماناں نے گرامی تشریف لے آ رہے ہیں جی. اسی درباراں تے جا کے منگدے, توجہ جی اسی درباراں تے جا کے منگدے نہیں. ہاں یہ ضرور عرض کرنے کہ مالکا یہ تیرے برگزیدہ بندے نے تے انہاں دا صدقہ ساڈے تے بھی رحمت فرما دے. ہیں اگے اللہ نے فرمایا وبالوالدین احسانا, تے فرمایا
عبادت اللہ دی کرنی ہے تے خدمت اپنے ماں باپ دی کرنی ہے. مالک دی بارگاہ چرج کیتی مالکا جتھے تیری عبادت ہے نال ہی رسول کائنات دا ذکر ہونا چاہیے ہے. لیکن ایتھے قانون بدل گیا ہے, جتھے تیری عبادت دا ذکر ہے نال ہی ماں باپ دا ذکر ہے, چٹی داڑھی والے بابے دا ذکر ہے, ماں دا ذکر ہے, بڈھی ماں دا ذکر ہے. تے مالکا تیرا قرآن دا دستور ہے وے کہ قرآن دے اندر جتھے بھی تیری توحید دا ڈنکا بجیا ہے تے نال ہی رسالت دی گل کیتی گئی ہے. جتھے تیری الوہیت دی گل کیتی گئی ہے نال ہی رسالت دی گل کیتی گئی ہے. جتھے تیری وحدانیت دی گل کیتی گئی ہے نال ہی کملی والے آقا دی گل کیتی گئی ہے. جتھے تیری الہ ہون دی گل کیتی گئی ہے اوتھے مصطفیٰ ہون دی گل کیتی گئی ہے. جتھے تیرے الہی ہون دی گل کیتی گئی ہے اوتھے محمد کریم دی محمدی دی گل کیتی گئی ہے. مصطفیٰ دی عظمت اور شان اور وقار اور بلندی اور مراتب دی گل کیتی گئی ہے. تے مالکا ایتھے قانون کیوں بدل گیا کہ جتھے تیری عبادت ہے تے نال ہی ماں باپ دا ذکر ہے. فرمایا جویں میں تینوں بے نیاز ہو کے پالنا تے تیرے ماں باپ بھی تینوں بے نیاز ہو کے پال دے نے. ماں باپ نو اس گل غرض نہیں ہوندی کہ نے بڑے ہو کے ساڈے آنکھیں لگنا یا سانو ہی اکھاں کڈنیاں نے. ماں باپ اپنی اولاد واسطے حلال کماندے نے تے ماں دعاواں کردی ہے تے باپ قبر دیاں کنڈاں تک اپنی اولاد واسطے محنت کردا ہے. چٹی داڑھی والا بابا ہووے کائنات دا ہر پیار بے وفا ہو سکدا ہے پر چٹی داڑھی والے بابے دا پیار بے وفائی نہیں کر سکدا. جاؤ ساری کائنات پھڑ کے دیکھ لو. عمر سلطانی دا چیلنج ہے ہر رشتہ اپنا چہرہ بدل جائے گا, ہر رشتہ تہاڈا چہرہ بدل جائے گا. رشتے خدا اور بہار دی طرح ہوندے نے, جویں دے دیہاڑے ہون رشتے اوویں دے ہو جاندے نے. بندے تے سوکھا ویلا ہووے تے دور دے رشتہ دار بھی نکل آوندے نے, تے بندے تے اوکھا ویلا ہووے تے نیڑے والے چج نال سلام بھی نہیں لیندے, چج نال کلام بھی نہیں کردے. او چٹی داڑھی والا بابا ہی ہوندا جڑا ہاتھ چک چک کے دعاواں کردا ہے یا اللہ اینوں میرے نالوں بہتا کامیاب فرما دے. بھئی ہے کوئی کائنات چ ایسا بندہ جڑا تواڈے واسطے یہ دعا کرے؟ جڑا بندہ اپنے ابو نو ابو جی کہندا ہے او ذرا بولے سبحان اللہ. جڑا اپنی امی نو امی جی کہندا او ذرا بولے سبحان اللہ. جڑا کوئی پیڑا کوندا ہے او نال تے گل نہیں, جڑا امی جی تے ابو جی کہہ کے بلاندا ہے او ذرا فرمائے سبحان اللہ. جننے چٹیاں داڑیاں والے بابے بیٹھے نے انہوں نے فرول کے پوچھ لو کہ اپنی اولاد واسطے دعا کر دینے یا اللہ جیڑیاں نعمتاں مینوں نہیں نہ ملیاں میری اولاد نو وہ بھی نعمتاں عطا فرما دے. میرے پتر نو کائنات اندر کسے دا محتاج نہ کری, میرے پتر دا جتھے پیر ہوے اوتھے ہی خیر ہوے. ہے اسے واسطے اللہ نے فرمایا سونیا جڑا تیری اطاعت کر کے زندگی گزارے گا نا, تیرے اسوہ حسنہ تے عمل کر کے زندگی گزارے گا, او دی زندگی کامیاب ہو جائے گی. اور نبی پاک دا اسوہ حسنہ اے وے سرکار نے فرمایا نہ ماں دے گستاخ ہویا جے نہ باپ دے گستاخ ہویا جے. اگر تسی اچھا جے بولو تے میں قرآن پڑھنا چاہنا, ذوق نہ کہہ لو ذرا سبحان اللہ. پروردگار عالم نے ارشاد فرمایا قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ. کریم نے ارشاد فرمایا ماداغ دے قاجل والیا تغاد شربے والیا علم نشرہ دے سینے والیا مکے والیا مدینے والیا. سونیا اپنے مٹھے مٹھے زبان مبارک نو کھولو, اپنے لبھائے مبارک نو حرکت عطا فرماؤ, اپنے غلاماں دے نال گل کر لو. انہاں نو کہو جڑا چاہندا میں اللہ دے نیڑے ہو جاواں اللہ دا قرب نصیب ہو جائے. فرمایا قبلی والیا جڑا میری بارگاہ دے قریب ہونا چاہندا ہے فرمایا سونیا گفتار تیرے ورگی لے کے آ جائے, عقیدہ تیرے ورگا لے کے آ جائے, عبادتاں تیرے ورگیاں لے کے آ جائے, سونیا چہرہ تیرے ورگا لے کے آ جائے, زلفاں تیرے ورگیاں لے کے آ جائے, امامہ تیرے ورگا لے کے آ جائے, لباس تیرے ورگا لے کے آ جائے. فرمایا کملی والیا جیڑا تیرے در دا غلام ہے زمانے دا اوہی امام ہے, جیڑا تیرے در دا نوکر ہے زمانے دا اوہی تاجدار ہے, جیڑا تیرے در دا غلام ہے زمانے دا اوہی امام ہے. فرمایا کملی والیا جیڑا تیرا ہو جائے گا زمانہ اودا ہو جائے. اسے واسطے شاعر کہندا ہے ایک بار تو ہو جا سونے دا پھر ساری خدائی تیری ہے. ایک بار تو ہو جا سونے دا پھر ساری خدائی تیری ہے.
سرکار دا پکا تے سچا غلام ہوے نبی پاک دے صحابہ نو سلام کرنے والا ہوے نبی پاک دی آل اولاد نو سلام کرنے والا ہوے نبی پاک دے پتراں دا غلام ہوے نبی پاک دے یاراں دا غلام ہوے خلفائے راشدین دا ادب کرنے والا ہوے نبی پاک دی اہل بیت دا ادب کرنے والا ہوے نبی پاک دی امت دے اولیاء دا حیا کرنے والا ہوے اپنی ماں دا نوکر ہوے اپنے باپ دا خدمت گزار ہوے میرے نبی پاک نے فرمایا جدے تے چٹی داڑھی والا بابا راضی ہو جائے گا پٹڑی ماں راضی ہو جائے گی جدے تے دے والدین راضی ہون گے او دے تے عرشاں والا خدا بھی راضی ہوے گا فرشاں والا مصطفی بھی راضی ہوے گا فرمایا جڑا چاہندا ہے ساڈے تے اللہ راضی ہو جائے او ماں نو راضی کر لے ماں دی رضا جنت دی ہوا بن جاندی ماں دی رضاواں جنت دی ہواواں بن جاندیاں نے اس واسطے شاعر کہندا ہے کہ عظمتاں کی سناواں ماں دیاں بھئی عظمتاں کی سناواں ماں دیاں عظمتاں سناواں ماں دیاں تار دیندیاں نے دعاواں ماں دیاں تار دیندیاں نے دعاواں ماں دیاں اور رو پئے محمد مصطفیٰ بھئی یاد جد آیاں ماں دیاں یاد جد آیاں وفا ماں دیاں میرے نبی پاک نے فرمایا کہ اگر باپ دی عظمت پوچھنی ہے نا تے میں محمد کو پوچھ کے ویکھو کہ باپ دی کڈی اچھی شان ہے باپ نہ ہوئے تے کائنات وچ کی ہوندا ہے باپ ٹر جائے تے زمانے دے غم کیویں آ کے بندے نو اپنے تھپیڑے وچ لے لیندے نے اوے باپ چلا جائے تے لوکی میڑے مار مار کے مار دیندے نے باپ چلا جائے تے چاچے تائے پرائے ہو جاندے نے باپ چلا جائے تے لوگ بے وفائیاں کر جاندے نے باپ چلا جائے تے گھر سنجا ہو جاندا ہے اوے پیو ٹر جائے تے ویڑا کھان نو پیندا ہے میرے نبی پاک علیہ السلام نے فرمایا کہ اجے میں پیدا نہیں ہویا تے میرے والد گرامی دا انتقال ہو گیا اجے میں دنیا تے ظاہری طور تے نہیں آیا میں دنیا تے میری ولادت باسعادت نہیں ہوئی تے میرے باپ دا انتقال ہو گیا جناب سیدنا عبداللہ دنیا تو چلے گئے حضرت سیدہ آمنہ آپ فرماندی نے میرے نبی پاک دی امی جان حضرت سیدہ طیبہ طاہرہ عابدہ راکعہ عالمہ قاریہ نیرہ مقررہ معززہ حضرت سیدہ آمنہ میرے نبی پاک دی لاڈلی والدہ گرامیہ آپ فرمانیے نے کہ جدو انتقال ہو گیا نا جناب عبداللہ دا تے اجے عقد اندر میں تھوڑے جے دن ہوئے سن اجے چاند دن ہوئے سن میں عقد اندر تے نکاح نبی پاک دے والد گرامی نال ہویا تھوڑے عرصے تو بعد ہی جناب عبداللہ دا انتقال ہو گیا حضرت سیدہ آمینہ فرماندی نے اس عورت نے پوچھو جوانی وچ جدا سہاگ چلا جائے جدے سر دا سائیں چلا جائے جدے سر دا سائیں ٹر جائے نا او دنال کیسے معاملات ہوندے نے سر دا سائیں سر تے ہوئے تے عورت جڑی ہے نا او بادشاہیاں کر دی ہے تاجداریاں ویکھدی ہے سائیں سر تے ہوئے تے عورت دے دن سولے ہو جاندے نے عورت دے دن چنگے گزردے نے میرے نبی پاک نے کیسا دین دیتا کہ اگر عورت باپ دے سائے تلے روے تے پھر بھی حفاظت پراواں دے سائے تلے روے تے پھر بھی حفاظت شوہر دے سائے تلے روے تے پھر بھی حفاظت اور اگر دین اسلام اندر سیدہ زہرا پاک دی چادر دے تھلے روے تے پھر بھی عورت نو عزتاں دے تاج ملدے نے سیدہ آمینہ فرماندی نے جناب عبداللہ دا انتقال ہو گیا تے میں صبح بھی رونا تے رات بھی رونا تے ہر وقت روندیاں سیدہ آمینہ دا وقت گزرنا اکھاں وچ آنسواں تے ہنجواں دی لڑی جاری رہنی کہ مالکا جی چند دن ہوئے نے نکاح ہویا تے میں جناب عبداللہ تو جدا ہو گئیاں جناب سیدنا عبد المطلب میرے نبی پاک دے لاڈلے پیارے سونے دادا جان آپ نے جدوں سیدہ آمینہ نو روندیاں ویکھنا تے جناب عبد المطلب کولوں ویکھیا نہ جانا تے آپ نے کعبے دی چوکھٹ پھڑ کے دعاواں کرنیاں
مالکا میرا پتر تے اگے ٹر گیا تے آمینہ روندی نہیں ویکھی جاندی تے مالکا کوئی ایسا سبب پیدا کر دے کہ آمینہ دے دل نو سکون عطا کر دے، آمینہ دے دل نو قرار عطا کر دے، آمینہ دے دل نو سکون دے دے۔ قدرت الہیہ دی آواز آئی عبد المطلب رون دی لوڑ نہیں، میں آمینہ نو ایک ہو جا پتر عطا کرنے والا وا، صرف آمینہ دا سکون نہیں بن کے آوے گا بلکہ دو جگ دا سکون بن کے آ جائے گا۔ جڑا حضور دی ولادت تے کیا سکدا سبحان اللہ فرما لے بھائی، اونچا جا کہہ لو۔ حضرت سیدنا عبد المطلب فرماندے نے میں کعبۃ اللہ دی جا کے چوکھٹ پھڑ لئی، کعبۃ اللہ دی چوکھٹ پڑھ کے جناب نبی پاک دے دادا جان دعاواں کردے نے، دعاواں کر کے کہندے نے مولا آمینہ روندی نہیں ویکھی جاندی، آمینہ دا سکون عطا فرما دے۔ جناب عبداللہ چلے گئے نے، آمینہ صبح بھی روندی تے راتی بھی روندی تے رو کے گزارا کر دی، میرے کول تھی روندی نہیں ویکھی جاندی، جنہ دا کوئی اپنا بچھڑ جائے میاں صاحب رحمت اللہ تعالی علیہ فرماندے نے لگیاں والے اے چپ نہیں کر دے تے پاوے دئیے لکھ دلا سے ٹر جاون اے پیارے جنا دے تے او جاون کیڑے اے پاسے سیدہ آمینہ روندیاں رات بھی روندیاں دنے بھی روندیاں۔ اللہ رب العالمین نے فرمایا عبد المطلب پریشان ہون دی لوڑ نہیں، میں جناب آمینہ نو پتر دین والا ایسا شہزادہ دین والا جڑا رحمتہ والا بھی نبی ہے، برکتہ والا بھی نبی ہے، عظمتہ والا بھی نبی ہے، شانہ والا بھی نبی ہے، راحت العاشقین مراد المستقین شمس العارفین ارشاد جان والا ہے، معراج کرنے والا ہے، نبیاں دا بھی تاجدار ہے، رسولاں دا پیشوا ہے، رحمت للعالمین بن کے آنے والا ہے۔ آپ نے فرمایا جس رات کملی والا آئے گا سارا جہان میرے آقا دی آمد دا جشن منائے، ساری کائنات میرے آقا دی آمد دا جشن منائے گا، جشن منا کے ساری کائنات کوئی آکھے گی فضل رب العلا اور کیا چاہیے فضل رب العلا اور کیا چاہیے مل گئے مصطفیٰ اور کیا چاہیے۔ جس رات میرے کملی والے آقا آ گئے ساری کائنات میرے آقا دی آمد دا جشن منا رہی ہے، ہر پاس آواز آ رہی ہے یتیمہ دا سہارا آ گیا ہے، بے آسریاں دا آسرا آ گیا ہے، جنہاں نو کسے سینے دے نال نہیں لاؤنا انہاں نو سینے نال آن والا آ گیا ہے۔ میری سرکار دنیا تے آئے میرے آقا نے آ کے تعلیم دیتی، فرمایا ماں دے بھی وفادار رہا جے باپ دے بھی وفادار رہا۔ میں عرصہ دراز دی گل سنانا، جہلم دے علاقے گجرات اور جہلم دے سنگم اندر میں ایک جگہ تے تقریر پہ کراں تے عظمت والدین دا جلسہ سی، جی میں میرے سامنے بابا جی بیٹھے ایویں بزرگاں دی عمر کافی زیادہ تے انہاں دی اکھاں چ آنسو آ گئے تے او اٹھ کے نہ اسٹیج تے آ گئے تے میرے پیراں نال آ کے نہ تے بابا لگ کے رون لگ پیا۔ تقریر میں چھڑ دیتی، میں او بابے نو پھڑ کے اپنے نال لایا تے میں کہ بابا جی کوئی دکھ ایسا ہے اگر میں کوئی تواڈے دکھ وچ تواڈی دستگیری کر سکاں، تواڈے دکھ وچ تواڈے کم آ سکاں تے میں اپنا بخت سمجھاں گا کہ میں تواڈے دکھ وچ تواڈے کم آ گیا، تے اپنا پتر سمجھو تے پتر سمجھ کے کوئی میرے نال گل کر لو تاکہ تواڈا دل ہولا ہو جائے۔ تے بابا کہنے لگا کاری جی کی دساں؟ میں کہ دسو مدینہ نہیں جے ویکھیا؟ بابا کہنے لگا مدینہ میں گیا، میں کہ عمرہ کیتا ہے؟ کہندا کیتا ہے۔ میں کہ حج کیتے جے؟ کہندا کیتے نے۔ میں کہ اولاد کوئی نہیں جے؟ کہنے لگا 7 بیٹے نے میرے۔
تے میں کہ خدمت نہیں کردے؟ بابا کہن لگا نہیں میری خدمت بڑی کردے نے، پیر بھی دباندے نے، خدمتاں بھی کردے نے، مینوں رزق بھی دیندے نے، پیسے بھی دیندے نے، روٹی ٹکر بھی دیندے نے، کپڑے بھی لیا کے دیندے نے، سارے کام کردے نے۔ تے میں کہ بابا پھر کار کوٹھی مال جائیداد بینک بیلنس کوئی نہیں؟ بابا کہن لگا قاری صاحب اللہ دا دتا سارا کچھ ہی ہے۔ تے میں کہ پھر بابا رونا کیوں میں جدو ساری کائنات تیرے کول ہے، پتر چنگے نے، مدینہ تک آئی، سارا کچھ ویکھیا ہی، تے رونا کیوں ہے؟ میری ساری تقریر ایک پاسے تے بابے نے ایک جملہ آکھیا، دل چیر کے رکھ دیتا۔ بابا کہنے لگا قاری صاحب میرا باپ چھابڑا لگا کے سانو پال دا رہا، تے ساڈی ماں لوکاں دے گھراں چ پوچے مار کے سانو پال دی رہی، تے اج اللہ دا دتا سارا کچھ یہ، پر قاری جی اج دل کر دے اج کدی ماں ہوے نا، اج کدی باپ ہوے۔ اے مسلمانوں، جنہ دے والدین حیات نہیں اجے بھی ویلا جے، جنہ دی ماں حیات ہی اجے بھی ویلا جے، جے تہاڈا دل کردا نا اللہ تہاڈے دل نو اطمینان اور سکون عطا فرمائے، تے کدی اپنی امی نو اپنے نال بازار لے کے جائیں تے اپنی امی دے سر تے چادر اوڑی تے آکھی امی کڈی سونی لگی ہے، تے جدوں ماں دا کمبدا تیرے سر تے آوے گا نا پھر ویکھی رب دیاں رحمتاں تیرے تے کیویں چھما چھم برس دیاں نے۔ کدی اپنے باپ نو نال لے کے جا، اپنے باپ دے پیراں تھلے جوڑا رکھنا تے جوڑا رکھ کے آکھ ابو جی کڈا سونا لگیا ہے، او دا کمبدا تیرے سر تے بعد وچوں آوے گا، رب دی رحمتاں تینوں پہلے ہی گھیر لین گیاں، اور اے چلے جان تے ساری کائنات دے رشتے دوبارہ مل جاندے نے۔ او سنیو نہ ماں دوبارہ لب دی جے نہ باپ دوبارہ لب دے، اے نہیں جے لب دے، اے ایسے میوے نے کہ ہر رشتہ دوبارہ مل جاندا ہے، اے ٹر جان تے اے نہیں دوبارہ مل دے، انہاں ورگا دوبارہ آ ہی نہیں سکدا، اے چلے جان تے بڑے بڑے وڈے خلا پیدا ہو جاندے نے۔ تے میاں صاحب رحمت اللہ تعالی علیہ فرماندے نے ماں مرے تے سرنا کا خوے تے ویر مرن تے ویڑا ویلا ٹر جاوڑ جدو باپ محمد ادھر اجڑ جانا جے اے میلا۔ او سنیو جنہ دیا ماما چلیاں جان، جنہ دے باپ چلے جان، قبرستان جا کے روندے نے، قبرانو کلاوا مار کے روندے نے، قبرانو جفے مار کے روندے نے، قبران دے سرانے جا کے روندے نے، قبران دے پواندی جا کے روندے نے، رو کے کہندے نے بابا جدوں دے چلے گئے ہو بابا ساڈے واسطے دعاواں کرن والا کوئی نہیں رہا، نی اماں جدوں دی چلی گئی ہے راتاں نو جاگن والا کوئی نہیں رہا، نی اماں جدوں دی چلی گئی ہے ویڑے وچ ساڈے واسطے دعاواں کرن والا کوئی نہیں، مصلی وچ چھان والا کوئی نہیں، اماں جدوں دی چلی گئی ہے ساڈے سراں دے دستے شفقت رکھن والا کوئی نہیں۔ اپنے باپ دی قبر تے جا کے عرض کردے نے بابا جدوں دے چھڈ کے چلے گئے ہو بابا کوئی سینے نہ نہیں لاوندا، بابا اوکھے ویلے کوئی کم نہیں آوندا، بابا اوکھے ویلے دلاسا بھی کوئی نہیں دیندا، نہ چاچا نہ تایا نہ مامے نہ رشتہ دار، بابا کوئی قریب نہیں آوندا۔ او میریا بابلا جدوں دا چلا گیا ہے بابلا ساڈے نال پیار کوئی نہیں کردا، بابلا ساڈے نال لاڈ ساڈے لاڈ کوئی نہیں لڈاندا، بابلا جدوں دا چلا گیا ہے ویڑے وچ اندھیرا کر گیا ہے۔ حضرات توجہ فرمایا جی، میرے نبی پاک نے فرمایا ماں جنت دی ماں دے پیراں تھلے اللہ نے جنت رکھی ہوئی ہے، باپ جنت دا درمیان والا دروازہ ہے، انہاں دوواں دے نال پیار کرو گے اللہ جنتاں عطا فرما دے گا۔ حضرات میں ایسے لوگاں نو جاننا عید دی نماز پڑھن تو بعد لوکی قبرستان جا کے روندے نے، عیداں مل کے روندے نے، عید والے دن اپنی ماں دے قبر تے جا کے رو کے کہندے نے اماں کا دیاں عیداں تیرے بغیر، کا دے چا تیرے بغیر، ساڈیاں کھادیاں عیداں تیرے بغیر، رو کے کہندے نے ٹر گئیوں کیڑے دیش نمائے سنجے ہو گئے ویڑے نمائے ٹر گئیوں کیڑے دیش سنجڑے ہو گئے ویڑے نمائے پھر نہ ملیا مٹھا پانی
آنکھوں میں کیڑے نیمائے حضرات توجہ فرمایا جدو ماں چلی جائے باپ چلا جائے حضرات اسی اپنے اپنے گھراں دے مندر ویکھے آ جے اسی جدو باپ دی چار پئی چکن دا ویلا آوندا ہے باپ دی چار پئی اٹھان دا ویلا آوندا ہے تھیاں اپنے بابا دی چار پئی دے پاوے پکڑ لیندیاں نے رو کے کہندیاں نے ویرا چار پئی تھلے رکھ دے باپ دا جاندی وری دیدار کر لین دے میرے بابا نے جانا دوبارہ نہیں آنا میرے سر دے سائیں نے جانا دوبارہ نہیں آنا میرے والد نے جانا دوبارہ نہیں آنا باپ دی چار پئی چکن وقت قیامت صغرا دا منظر ہوندا ہے تھیاں چار پئی نہیں چکن دیندیاں جدو چار پئی اٹھائی دیے قبرستان لے کے جائیدا ہے پتر روندے جاندے نے یار دلاسے دیندے نے تسلیاں دیندے نے تیرا باپ جا رہی ہے تسلی رکھ تیرا پیو جا رہی ہے صبر رکھ رو کے کہندا دعاواں کرن والا جا رہا ہے اوکھے ویلے حوصلے دین والا جا رہا ہے ماں جا رہی ہو میں تے پتر روندے جاندے نے او میری ماں جا رہی ہے حضرات میں تانوں سبق دینا چاہنا جائیداداں پیچھے لڑیا جے نا چار پنج زمین دے بلکلیاں پیچھے لڑیا جے نا اوے مرلے مرلے دی زمین پیچھے پرا لڑ پیندے نے مرلے مرلے دی زمین پیچھے رشتے ٹوٹ جاندے نے عزیز و اقارب جدا ہو جاندے نے ماں باپ چلے جان ویڑے سنجے ہو جاندے نے میرے کملی والے نے فرمایا ماں تے باپ جس گھر نو جوڑ کے رکھ دے نے جیڑا اس گھر نو جوڑ کے رکھے اللہ دی رحمتاں دا نزول ہو جاندا حضرت خواجہ خواجگاں حضرت خواجہ ویسے کرنی حضور دا زمانہ بھی پایا لیکن سرکار دے دیدار واسطے نہ گئے ایک دن عشق نے اندروں ابالا ماریا عشق کہنے لگا رہنا بھی حضور دے زمانے تھے تے جاندہ بھی نہیں تے جا حضور دا دیدار کر کے آ ماں دے قدم دباندیاں نا آنسو ڈگے ماں دے پیراں تے جدو ماں نے پانی دے قطرات محسوس کیتے نا تے ماں نے آکھیا پترا کیوں پہ رونا ہے عرض کیتی اماں حضور دا زمانہ ہے تے میرا دل کردا ہے میں نبی پاک دا دیدار نہ کراں میں حضور نو نہ ویکھاں اگر تو اجازت دے میں تے میں جاواں ماں نے آکھیا پترا اگر تو چلا گیا تے میری خدمت کنے کرنی ہے میرے نال کنے پیار کرنا ہے اگر تو چلا گیا تے میں کتے جاواں گی اگر تو چلا گیا تے تیری ماں کی کرے گی تے جا میں تینوں 8 پیران دی اجازت دینی ہاں 4 ہی جاندیاں لگنے نے 4 ہی ہوندیاں لگنے نے اگر نبی گھر ہوئے تے ملیں اگر حضور گھر نہ ہوئے تے سرکار تے پیچھے نہ جائیں میرا خیال کریں کہ تیری ماں نبینی تے بڈھی تے لاچار ہے اوے اج کل میں انہاں منڈیاں نال گل پیا کرنا سانو کی ہو گیا یار اوے اسی کیڑے دور چ رہ رہے ہیں او منڈیو تو ٹک ٹاک چلا کے کی ہو گیا کہ تسی ٹک ٹاک چلا کے 4 بول انڈین فلم اور ایکٹرہ دے سن کے اور اے آئی دی چیٹ جی پی استعمال کر کے ایک کو بند کر چھڑیا چیٹ جی پی اور اے آئی استعمال کر کے اوے نوجوان منڈیو کیوں اپنے ایمان دا بیڑا غرق کر دے ہو کیوں انہاں ہندوؤں تے یہودیاں مگر لگ کے کیوں انہاں بتاں نو پوجن والے مگر لگ کے کیوں انہاں نو اگ دی پرستش کرن والے دے مگر لگ کے انہاں بغیرتاں انگریزاں دے مگر لگ کے تے یار اپنی چٹی داڑھی والے بابے نہ جنگ کر لینا یار اس ماں نہ جنگ کرنے جنہیں تینوں 9 ماہ اپنے شکم وچ رکھیا تے پھر تینوں اپنے سینیوں غذا بھی دتی یار اس پیو نہ جنگ کرنے جن نے تیری جوانی واسطے تیری پڑھائی واسطے اپنی ساری زندگی گال دیتی اور قبر دیاں دیوارہ تک جس پیو نے تیریاں ضرورتاں پوریاں کرنے واسطے تیرے دودھ دے فیڈر پورے کرنے واسطے تیری ضروریات زندگی ادویات پوری کرنے واسطے جیڑے پیو نے اپنا دن ویکھیا نہیں رات نہیں ویکھیا اس سے پیو دے نال متھے لاندے ہو حضرت خواجہ ویسے کرنی فرماندے نے ماں نے اجازت دیتی تے میں مدینہ شریف المو کر لیا ہن جڑا مدینے گیا انہوں نے پوچھو مدینہ کی ہے مدینے بندہ جاندا ہے نا تے انج لگدا جویں بندہ ماں دی گودی چ آ گیا ہے ماں دی گودی چ آ گیا مدینے دا سکون ہی نرالا ہے مدینہ پاک دی عظمت دا کیا کہنا اس واسطے میں کہنا کہ تیرے روزے تے آواں میں مدینے وچ رہن والیا
تیرے روزے تے آواں میں مدینے وچ رہن والیاں جالی اکھیاں نہ لاواں میں مدینے وچ رہن والیاں وچ قبر دے آ جانا لگیاں توڑ نبھا جانا صدقہ یاراں دا پاواں میں مدینے وچ رہن والیاں صدقہ پتراں دا پاواں میں وچ رہن والیاں حضرت خواجہ ویسے کرنی فرماندے نے میں مدینہ طیبہ وا رخ کر لیا سفر کردیاں میں آقا کریم دے شہر آ گیا میرے آقا کریم دا دربار پاک نظر آਉਣ والا ہے کھجورا والا شہر نظر آਉਣ والا ہے حضرت خواجہ ویسے کرنی فرماندے نے میں مدینے آیا مدینے دے چھوٹے چھوٹے بچے مدینے دیاں گلیاں چ کھیڈ دے نے میں مدینے دے گلیاں چ کھیڈ دے بچیاں دے پیراں نو چومنا وا نالے متھے نو چومنا وا نالے انہاں دے رخسار چومنا وا انہاں نو کہنا تانوں مدینے والے آقا دا پتہ ہوے سرکار دا گھر کتھے وے بچیاں آکھیا او مسجد نبی دے نال سرکار دا حجرہ ہے اگر تساں ملنا چاہندے ہو سرکار دے حجرے تے چلے جاؤ حضرت خواجہ ایسے کرنی فرماندے نے میں ٹردیاں سرکار دے گھر دے کول آیا میرے آقا دے گھر دا دروازہ بند ہے حضرت خواجہ ایسے کرنی فرماندے نے میں دروازے تے دستک دتی کنید نے دروازہ کھولیا کون آیا ہے عرض کیتی میں اویس آیا بڑی دوروں آیا نبی پاک دا دیدار کرنے آیا سرکار دا چہرہ ویکھن آیا سرکار دے گفتگو سنن واسطے آیا اندروں آواز آئی نبی پاک دے گھر کوئی نہیں آن والیا جا کے اصحاب صفا تے بیٹھ جا سرکار کسے جگہ تے گئے ہوئے نے سرکار تھوڑی دیر بعد واپس آ جان گی سرکار دا دیدار کر لئی رو کے عرض کیتی اماں جان بیٹھن دا تے ویلا ہی کوئی نہیں انہاں اجازتاں ہی نہیں ملیاں میری ماں نے آکھیا سی نبی گھر ہوئے تے ملے آویں اگر نبی گھر نہ ہوئے سرکار دے مگر نہ آ جائی میرا خیال کری اماں جان میں بڑی دوروں آیا اگر اجازت ہوئے تے میں سرکار دی حجرہ انور دا دیدار کر کے چلا جاواں اماں جان پردہ کر لو میں اندر آنا چاہنا سیدہ عائشہ نے پردہ کر لیا نبی پاک دا حجرہ کھول دیتا گیا ساری گھر والے پردے کے چلے گئے ادھر جناب والا سرکار دا حجرہ کھلیا حضرت خواجہ ویسے کرنی فرماندے نے جس جگہ تے سرکار آرام کردے نے سرکار دی چار پائی موجود ہے میں سرکار دی چار پائی دے نیڑے آیا سرکار دی چار پائی دے نزدیک آیا جتھے میرے کملی والے اپنے جوڑے اتار دے نے انہاں جوڑیاں والی جگہ تو میں خاک لے لئی خاک لے کے اپنے چہرے دے نال لگا کے میں باہر نکلیا تے عرض کرنا کملی والیا میرا آنا قبول کرے آجے میری حاضری قبول کرے آجے مینوں بھول نہ جایا جے آقا مینوں یاد رکھیا جے حضرت خواجہ ویسے کرنی باہر نکلے ادھروں سرکار بھی گھر آ گئے میرے نبی نے فرمایا عائشہ آج کوئی پرونا تے نہیں سی آیا عرض کی تھی کملی والیا لمیا والا ڈاڑ دے لباس والا او دی حالت دل فگارے چہرے تے گرد و غبارے پر تیرا سچائی وفادار مانل پیار کرنے والا آقا آیا تے واپس چلا گیا حضرت خواجہ ویسے کرنی فرماندے نے میں اماں دے کھول جا کے قدم دبا کے عرض کرنا ہے اماں جان نبی پاک دا دیدار نہیں ہویا سرکار دا چہرہ تکن واسطے گیا پر حضور نظر نہیں آئے ماں نے آکھیا پترا میری خدمت کر لے اماں لبے گا کی فرمایا جگ نبی ول ویکھ دے نبی تیرے ول ویکھ لے جگ نبی ول ویکھدا تے نبی تیرے ول ویکھ لے گا ایک بات امام دی کیتی ایک باپ دی کر کے اجازت لواں گا بڑے بڑے باپ ہوئے نے کائنات اندر پر رسول کائنات ورگا باپ بھی کوئی نہیں ہے توجہ آپ باپ دی میرے نبی پاک صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم آپ فرماندے نے سیدہ پاک دی عمر مبارک ہوئی 7 سال تے کفار دیاں بیبیاں سیدہ پاک نو بلان واسطے آئیاں کہ ساڈے گھر شادی ہے تے مخدومہ کائنات نو کلو دشمنی اپنی جگہ تے
لیکن گھلو شادی واسطے حضور اندر گئے تے میرے نبی پاک نے سیدہ زہرا دے سر تے ہاتھ رکھ کے فرمایا بیٹا وہ بلان آئیاں نے تو جانا ہے. سیدہ زہرا عرض کر دینے بابا وہ مینوں بلان نہیں آئیاں, انہاں میرے جسم تے جڑی چادر ہے نا تے جڑے پیوند لگے نے نا وہ لوکاں نو وکھانے نے کہ نبی کائنات دی بیٹی ہوئے تے پیوند لگی چادر پائیے تے بابا میں نہیں جانا. میرے نبی پاک نے بیٹی دا متھا چوم کے فرمایا میری زہرا بڑی سیانی ہو گئی, اپنے ابے دی عزت دا اتنا خیال کر دی. آپ اجی اتنی گل کیتی تے حضور باہر نکلے تے جبریل حاضر ہو گئے. عرض کیتی کملی والیا زہرا دی مرضی ہے نہیں جانا پر خدا دی مرضی ہے جانا ہی پینا ہے. زہرا نو آکھو تیاری کرے تے جائے. سیدہ زہرا پاک نے پیوند لگی چادر اتنے لئی تے باہر نکلیاں تے کافریں دی بیبیاں ایک دوجے دے کناں وچ گلاں کردیاں تے کہندیاں نے کہ اسی تے زہرا پاک دے پاٹے کپڑے وکھانے سن, جڑا لباس زہرا پایا ہے ایڈا سونا لباس تے دلہن بھی نہیں پایا, ایڈا پیارا لباس تے دلہن نو بھی نہیں ملیا. تے پوچھدیاں نے زہرا یہ لباس کتھوں لے آئے؟ تے آپ نے فرمایا اگر تسی ایہو جا لباس لینا چاہندیاں ہو تے کلمہ میرے بابے دا پڑھ لو. کلمہ رحمت عالم صلی اللہ تعالی علیہ وعلا آلہ وبارک وسلم دا پڑھ لو. ان لفظاں تے میں اختتام دی طرف آ گیا. حضرات اہل سنت دا عقیدہ بڑا پیارا ہے, ساڈے عقیدے ورگا کسی دا عقیدہ نہیں, لیکن ایک دو چیزاں دی ایسی کمی ہے کہ اگر یہ پوری ہو جائے نا تے پھر سونے تے سہاگا ہو جائے. خدا واسطے سنیو نماز پڑھیا کرو, اے ہاتھ بننے نے تواڈے اگے, ہور سارے کم چنگے نے, جڑا نماز نہیں نہ پڑھ دے اے جنہ کم اساں کیتا ہے لنگر توام گھر دا سارا انتظام, اتنے علماء معاشرے دے اچھے بندے سمجھدار سیانے بندے سارے آ کے بہ گئے ہیں, تے جے نماز نہ پڑھی تے سارا کچھ قبول نہیں ہونا. فرض چھڑ دیو گے تے پھر نفل قبول نہیں ہوں گے. دوسری گل نوجوان لڑکیاں نال کر رہے ہیں کہ اگر اپنی بھین واسطے بندہ شیر ہوئے تے کسے دی بھین واسطے بندہ کتے دا کردار ادا کرے, جوانی دا نا تے نہیں نا. تیرے ہیرو اور تیرے قائد دنیاوی لوگ نہیں, اگر قائد بنانا ہی تے شہزادہ علی اکبر نو بنا, جن نے کربلا دے ٹبے تے 18 سال دی جوانی تے قربان کی کرنا گوارا کیتا ہے, پر نانے دے دین تے چاوے اکبر نے گوارا نہیں کیتا. جو ہے نا. اور ویسے بھی ہن میلاد شریف دے دن چلدے نے پے, میلاد منانا بھی ہے تے میلاد اپنانا بھی ہے. منانا ہو رہے اپنانا ہو رہے. منانا اے وے جھنڈے لاؤ, جھنڈیاں لاؤ, لائٹاں لاؤ, مرچاں لاؤ, حضور دے میلاد دے جلوس کڈو. اپنانا اے وے کہ اگر پچھلے میلاد اندر تسی نماز نہیں پڑھتے تے اس میلاد وچ نمازی ہو جاؤ. پچھلے میلاد اندر اگر اسی سود تے کاروبار کرنے ہیں, اس میلاد اندر اسی سودی نظام دا بائیکاٹ کر دئیے. پچھلے میلاد اندر اگر اسی روزے دار نہیں تے اس میلاد اندر اسی روزے دار ہو جائیے. پچھلے میلاد اندر اگر اسی طاقت ہوندے حج نہیں کیتا تے اس میلاد وچ نیت کر لو حج کرن جاواں گے. پچھلے میلاد اندر اگر اسی ماں باپ تے نہ فرمانا تے اس میلاد اندر اسی اپنے ماں باپ دے فرما بردار ہو جائیے. پچھلے میلاد اندر اگر اسی زنا دی طرف رغبت رکھنے ہاں تے اس میلاد اندر اسی نکاح دی طرف رغبت کر لئیے. پچھلے میلاد اندر اگر اسی چوری ڈکیٹی فرحاشی اوریانی گالاں اور بد کلامی دی طرف اگر ساڑی توجہ ہے تے اس میلاد اندر اسی حافظ قرآن ہو جائیے, حافظ حدیث ہو جائیے, قرآن دے قاری ہو جائیے اور قرآن پاک نو سمجھن والے پڑھن والے ہو جائیے. اللہ تعالیٰ انہاں گلاں تے عمل دی توفیق عطا فرمائے. دوران گفتگو اگر میری زبان تو ایسے کلمات نکلے جڑا اللہ دی بارگاہ وچ قبول نہ ہوئے, میرا مالک معافیاں عطا فرمائے. جتنے صحیح کلمات حسنہ ادا ہوئے اللہ سانو دا بہترین اجر عطا فرمائے. وما توفیقی الا باللہ وما علینا الا البلاغ. اعوذ باللہ من الشیطان الرجیم. بسم اللہ الرحمن الرحیم. قل يا أيها الكافرون لا أعبد ما تعبدون ولا أنتم عابدون ما أعبد ولا أنا عابد ما عبدتم ولا أنتم عابدون ما أعبد لكم دينكم ولي دين. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد
لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الناس ملك الناس إله الناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. بسم الله الرحمن الرحيم. ألف لام ميم. ذلك الكتاب لا ريب فيه هدى للمتقين الذين يؤمنون بالغيب ويقيمون الصلاة ومما رزقناهم ينفقون والذين يؤمنون بما أنزل إليك وما أنزل من قبلك وبالآخرة هم يوقنون أولئك على هدى من ربهم وأولئك هم المفلحون. وإلهكم إله واحد لا إله إلا هو الرحمن الرحيم. إن رحمة الله قريب من المحسنين وما أرسلناك إلا رحمة للعالمين. ما كان محمد أبا أحد من رجالكم ولكن رسول الله وخاتم النبيين وكان الله بكل شيء عليما. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد وبارك وسلم. اللهم صل على سيدنا ومولانا محمد صاحب التاج والمعراج والبراك والعلم دافع البلاء والوباء والقحط والمرض والألم. اسمه مكتوب مرفوع مشفوع منكوش في اللوح والقلم. سيد العرب والعجم. جسمه مقدس معطر مطهر منور في البيت والحرم. شمس الضحى بدر الدجى صدر العلا نور الهدى كهف الورى مصباح الظلم. جميل الشيم شفيع الأمم صاحب الجود والكرم. والله عاصمه وجبريل خادمه والبراق مركبه والميراج سفره وسدرة المنتهى مقامه وكاب قوسين مطلوبه والمطلوب مقصوده والمقصود موجوده. سيد المرسلين خاتم النبيين شفيع المذنبين أنيس الغريبين رحمة للعالمين راحة العاشقين مراد المشتاقين. شمس العارفين سراج السالكين مصباح المقربين محب الفقراء والغرباء والمساكين. سيد الثقلين نبي الحرمين إمام القبلتين وسيلتنا في الدارين. صاحب قاب قوسين محبوب رب المشرقين ورب المغربين جد الحسن والحسين مولانا ومولى الثقلين أبي القاسم محمد بن عبد الله نور من نور الله. يا أيها المشتاقون بنور جماله بلغ العلا بكماله كشف الدجى بجماله حسن جميع خصاله. صلوا عليه وآلہ جسے چاہا در پہ بلا لیا
لیا جسے چاہا اپنا بنا لیا یہ بڑے کرم کے ہیں فیصلے یہ بڑے نصیب کی بات ہے بلغ العلا بکمالہ کشف الدجا بجمالہ حسنت جمیع خصالہ صلوا علیہ وآلہ وآصحابہ وسلموا تسلیما کثیرا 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 سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین اللہ اکبر لا الہ الا اللہ واللہ اکبر وللہ الحمد سارے دوست ایک مرتبہ عالم شریف 3 مرتبہ کلو شریف پڑھ کے حافظ صاحب دی ملت کر تو آپ سب دو سنگیو ایک منٹ ذرا خاموشی اختیار فرماؤ ماشاءاللہ کثیر تعداد اندر کلمات طیبات جد اندر سر فارست 1.25 مرتبہ درود شریف بسم اللہ شریف استغفر اللہ اور اللہم اجرنا من النار 50 دے قریب قرآن پاک نے دیگر کلمات حسنات نے کافی تعداد اندر پیچھے بھی کلمات حسنات موجود نے رحمت عالم صلی اللہ علیہ وآلہ بارکہ وسلم فرماندے ہیں کہ نیک اولاد اپنے والدین واسطے صدقہ جاریہ ہوندی ہے صدقہ جاریہ تو مراد کہ ہمیشہ جاری رہن والا صدقہ برکت رحمت تے نیک اولاد ہوئے تے دعا کر دی میں تقریر وچ بھی عرض کیتا ہے ہن بھی عرض کرنے واسطے مائک پکڑیا ہے کہ آپ احباب یہ نیت فرما لو کہ اپنی اولاداں نو جتھے دنیا دار بناواں گے تعلیم یافتہ بناواں گے کوئی برائی نہیں سارے دنیا دے علوم سکھانے چاہیے نے کوئی پیڑا کام نہیں سارے معاشراتی کام سکھانے چاہیے نے تاکہ بچے ہر میدان وچ فتح یاب ہو سکن لیکن اپنے پتراں نو اننے جوگا ضرور کرنا ہے کہ قرآن دے قاری بھی ہون اور قرآن پڑھنا بھی چج نال آوندا ہوے تے نماز پڑھ کے بھی ساڈے واسطے دعا کر سکن ایک مرتبہ ذرا اپنے بادو نو اینج کر کے چنڈا بنا کے نیت فرماؤ ہو ذرا سارے احباب ماشاءاللہ کیا بات ہے جی کیا بات جن نے چکنا ہے پورا چکنا ہے ذرا اینج چوک کے کہہ دیو کہ انشاءاللہ اسی اپنے پتراں نو نمازی بھی بناواں گے اسی قرآن دے قاری بھی بناواں گے انشاءاللہ کہہ لو پھر بیڑا پار ہون لگے کیڑا ٹائم لگنا ہے چکو اے کی شرما کے نہیں اسی لیڈراں دے جلسے دے چک لینے ہیں نا یہ حضور دا جلسہ ہے اندر بعد نو چنڈا بناؤ نیک نیت کام واسطے بعد چوک ہی لینا چاہیے جھوٹے کام واسطے بندہ پوے نہ چکے نیک کام واسطے چوک ہی لینا چاہیے اللہ پاک سانو انہاں گلاں تے عمل دی توفیق عطا فرمائے آمین اللہم صلی وسلم علی سیدنا و مولانا محمد معدن الجود والکرم وصحبہ وبارک وسلم وصلی علیہ ذی خمسۃ نطفی بہا ہر الوباء الحاتمہ المصطفیٰ والمرتضیٰ وابنہما والفاطمہ تو غنی اظہر دو عالم من فقیر الہ العالمین آج کی ہماری اس بزم کو قبول فرما کلمات حسنات قبول فرما کلمات سیئات معاف فرما اور دوران کلمات اور قرآن پاک کی تلاوت جو ہم سے زیر زبر شد مد کی غلطی ہوگی اس کو معافی عطا فرما کر اپنی شان کے لائق اس کا اجر عطا فرما مرحوم کی کامل بخشش و مغفرت فرما پسماندگان کو صبر عطا فرما اجر اپنی جناب سے عطا فرما مرحوم مغفور نے زندگی میں جو نیک کام کیے اپنی شان کے لائق اس کا بہترین اجر انہیں عطا فرما اور انسان ہونے کے ناطے جو غلطیاں سرزد ہوگی میرے مالک اس کی معافی عطا فرما جتنے احباب آئے ہیں ان کے اندر کوئی بیمار بیٹھا ہے پریشان بیٹھا ہے مقروض بیٹھا ہے تنگ دست بیٹھا ہے بے اولاد بیٹھا ہے یا اللہ سب پریشانیوں کو دور فرما اہلیہ نے گاؤں پر اپنا فضل اور کرم فرما
ہمارے ساؤنڈ والے بھائی ان کے کاروبار میں برکتوں کا نزول عطا فرما، ہمارے علماء کی خیر فرما، مشائخ کی خیر فرما، عوام اہل سنت کی خیر فرما، تمام پاکستانیوں کی خیر فرما، عالم اسلام کی خیر فرما، کفر کے ناپاک ارادوں کو نست و نبود فرما، پرچم اسلام کو بلندی اور شادابی عطا فرما۔ لی خمسۃ اطفی بہا حر الوباء الحاتمہ المصطفیٰ والمرتضیٰ وابنہما والفاطمہ۔ الہ العالمین جو مانگا ہے وہ بھی عطا کرنا، جو نہیں مانگ سکے بن مانگے عطا کرنا، ہمارے گناہوں سے درگزر کرنا۔ الہ العالمین ہمیں نیکی کی توفیق عطا کرنا، ہمارے سجدوں کو، ہماری پیشانیوں کو سجدوں کے نور عطا کرنا، ہماری زبانوں کو تلاوت قرآن عطا کرنا۔ لی خمسۃ اطفی بہا حر الوباء الحاتمہ المصطفیٰ والمرتضیٰ وابنہما والفاطمہ۔ تو غنی اظہر دو عالم من فقیر، آمین۔